الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإن له لحافظون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله گونج پاد و صلاة و سلام علیک یا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رمضان المبارک اپنی پوریاں تابانیاں اور بہاراں بکھیر کے اللہ دا مہمان مہینہ تشریف واپس لے جا رہے ہیں جمعۃ الوداع دے موقع تھی اسی رمضان المبارک دے آخری عشرہ دے حوالہ نل عظمت قرآن اور نزول قرآن اور فضائل قرآن دے حوالے نل گفتگو انشاءاللہ عرض کریں گے رمضان المبارک چونکہ قرآن مجید دی سالگرہ دا مہینہ ہے اس ماہ مکرم دے اندر اللہ رب العزت نے اپنے حبیب لبیب علیہ السلام دے سینہ اقدس تے قرآن مجید نازل فرمایا رمضان المبارک دی آخری عشرہ دی کوئی ایک تاکرات جس دے وچ اللہ کریم نے اپنے محبوب نو شب قدر نو قرآن مجید فرقان حمید دی نعمت عطا فرمائی اپنے محبوب کریم علیہ السلام تے قرآن نازل فرمایا قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے بے شمار آیات بینات جو قرآن دی عظمت نزول قرآن صاحب قرآن فضائل قرآن دی اہمیت نو بار بار آیات بینات جو واضح فرمایا میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی اس آیت مبارکہ بھی رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِکر فرمایا کہ اساں اس ذکر نو یعنی اس قرآن نو نازل فرمایا
وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور اسی ہی ادھی حفاظت کرنے والے ہیں۔ قرآن مجید فرقان حمید اللہ کریم نے تقریباً 23 سال اپنے محبوب کریم علیہ السلام دے سینہ اقدس تے نازل فرمایا۔ فَإِنَّهُ نَزَلَهُ عَلَى قَلْبِكَ، ارشاد فرمایا کہ محبوب اساں تو ہاڑے سینہ اقدس تے انہوں نازل تواڈے قلب اطہر تے دل انور تے نازل فرمایا۔ گرامی قدر حضرات، غار حرائے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دی یاد چمگن نے رمضان المبارک دی کو مقدس رات سید عالم صلی اللہ علیہ وسلم یتفکرون فی خلق السماوات والارض، زمین تے آسمان دی تخلیق جو فکر کر رہے نے تے نال خدا دا ذکر کر رہے نے۔ اچانک جبریل امین علیہ السلام کونین والی صلی اللہ علیہ وسلم دے سامنے تشریف لے کے آئے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں دیکھا کہ جبریل دا وجود بہت بڑا ہے، زمین اور آسمان دے درمیان اتنا بڑا وجود جبریل امین علیہ السلام دا، اور جبریل میرے آقا علیہ السلام والویک کے فرمان لگے کہ اقرا پڑھو۔ کونین والی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرماتے ہیں ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں، کیونکہ نبی کریم علیہ السلام امی نبی نے نا، اللہ نے قرآن مجید جو فرمایا نبی جل امی نبی ہے۔ امید آبانی یہ بھی ہے کہ جنہوں کسی نے پڑھایا نہ ہوئے، جدہ کوئی انسان استاد نہ ہوئے، اور تاریخ کائنات گواہ ہے کہ میرے نبی نے کسی استاد کے سامنے بیٹھ کے زانوِ تلمذ طے کر کے الف با تا سا نہیں پڑھیا۔ کونین والی صلی اللہ علیہ وسلم فرمان لگے ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں۔ جبریل امین علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پکڑ کے سینے دے نال لگایا تے زور نہ دبایا۔ سرکار فرماتے ہیں کہ جبریل دے دباما نے منوں تکلیف ہوئی، جبریل نے چھوڑیا تے پھر عرض کر دینے اقرا پڑھو۔ تسی جڑی حیرت نہ منوں ویکھ رہے ہو نا، شاید تو انہوں نے یقین ہی نہیں کہ جمعہ دا ٹائم ہو گیا، ٹائم بھی ہو گیا اور تقریر بھی شروع ہو گئی ہے، ان سبحان اللہ کہنا شروع کر دیو، جا کے بیٹھو، وقت تھوڑا ہوتا ہے، میں گلہ بے شمار ساریاں کرنی ہیں توڑے نال۔ دوبارہ عرض کی تھی اقرا پڑھو۔ آسمان تو زمین تے اتے ایمان والے واسطے جڑا سب تو پہلا پیغام آیا اسی پڑھو پڑھو اقرا پڑھو۔ کون ہے دیوالی نے دوبارہ فرمایا ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں، میں نہیں پڑھیا۔ جبریل امین علیہ السلام نے دوبارہ سینے نہ لگا کہ نبی پاک نے زور نہ دبایا، حضور فرماتے نے میں تکلیف ہوئی چھوڑیا، پھر کہنے لگے اقرا پڑھو۔ نبی پاک نے فرمایا ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں۔ تیسری بار جب جبریل امین علیہ السلام نے دبا کے چھوڑ کے آکھیا نا اقرا، مگر ہن صرف اقرا نہیں آکھیا، پڑھا قرآن۔ ہر بندے نہ میری گل نہیں، میں بعض اوق بندے نہ گلہ کرنی ہے، میرا دل کرتا ہے میں تو جو قرآن دا پیغام سنا کے جدو بھیجا نا تو ہاڑی اگلی زندگی دی ہر رات قرآن پڑھ دے گزر جاوے۔ آج او والا پیغام لے کے جاؤ کہ ہر رات زندگی دی قرآن دی تلاوت چ گزر جاوے۔ قول احمد والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انا بقاری، علماء نے لکھا ہے ترجمہ ہے میرے نبی فرمایا میں پڑھیا ہوں نہیں۔ جبریل ہاتھ جوڑ کے تیسری بار عرض کی تھی اقرأ باسم ربک الذی خلق، عرض کی تھی سونے پڑھو سر رب دے نام دے نال جنہیں تخلیق کیتا، جنہیں پیدا فرمایا ہے، نوجوانوں سیال کوٹ والو قرب و جوار دیانے والو۔ میرے نبی نے جدو فرمایا ما انا بقاری، میں
پڑھیا نہیں پر ایتھے عاشقاں نے بڑا میٹھا جہا ترجمہ فرمایا عاشق کہندے نے جدو جبریل نے آکھیا اقرا پڑھو میرے آقا فرمایا ما انا بقاری یہ نہیں فرمایا میں پڑھیا نہیں بلکہ میرے نبی جبریل فرما رہے میں پڑھنا نہیں آیا میں پڑھانا آیا میں پڑھنا نہیں آیا میں پڑھیا پڑھایا آیا میں تے پڑھانا واسطے آیا ہن تسی پوچھو گے اسی صاحب کیویں پڑھے آئے اللہ نے قرآن چیدہ رنگ پیش فرمایا الرحمن علم القرآن خلق الانسان اللہ نے فرمایا رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا عرض کی دیا لقدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا میں انسان بعد چ بنایا یار نو قرآن پہلے پڑھایا انسان بعد چ بنایا اپنے یار نو قرآن پہلے پڑھا دیتا نوجوانوں پتہ چل گیا اجے انسان بنیا ہی نہیں جدو اللہ نے یار نو قرآن پڑھا دیتا ایتھے جبریل کہہ رہے پڑھو جبریل کہہ رہے پڑھو اللہ فرما رہے میں پڑھا کے بھیجے آئے جدو اللہ دے نبی آدم علیہ السلام دیواری آئی اللہ نے فرمایا وَعَلَّمَ آدم الْعَصْمَانِ پروردگار نے فرمایا آدم نو نامہ دا علم دیتا حضرت آدم نو پوری کائنات نام سکھا دیتے حضرت داؤد دیواری آئی اللہ نے رشا فرمایا وَعَلَنَّا لَعُ الْعَدِيدِ پروردگار نے حضرت داؤد نو زیرہ بنا دا لوہے دا لباس بنا مدہ علم عطا کیتا حضرت یوسف علیہ السلام دیواری آئی فرمایا وَعَلَّمَكَ ارجا فرمایا اسا حضرت یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم دیتا حضرت خضر دیواری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا عِلْمًا حضرت خضر نو اسا علم لدنی عطا فرمایا حضرت عیسیٰ نو اللہ نے حکمت عطا کی تھی اللہ نے طب عطا فرمائی حضرت یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا من تعویل الاحادیث فرمایا سا خواباں دی تعبیر دا علم دیتا کسے نو نامہ دا علم دیتا کسے نو زرہ دا علم دیتا کسے نو خواباں دی تعبیر دا علم دیتا کسے نو طب دا علم دیتا جد یار دیواری آئی فرمایا علم القرآن یار نو قرآن پڑھایا یار دیواری فرمایا علم القرآن زندہ باد قرآن پڑھایا کسی نے کچھ سکھایا کسی نے کچھ سکھایا کسی نے کچھ سکھایا محمد نے قرآن سکھایا اور سکھایا کدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ آدم علیہ السلام دی یعنی انسان دی تخلیق تو 1000 سال پہلے انسان دی تخلیق تو 1000 سال پہلے فرشتیاں نے سورہ تاہا سورہ یاسین دی تلاوت سنی تے ملائکہ نے عرض کی تھی یا اللہ کیڑی خوشبخت قوم ہوئے گی جنہوں ایڈا سونا کلام دے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں قرآن تے قرآن والے نال پیارے ہو بولے سبحان اللہ تے جنہیں سبحان اللہ بولنے لال اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ منو جاگ دے بندے چاہی دینے ورنہ جنہ نہیں بولنا باہر چلے جاؤ تے ماشاءاللہ باہر بابا بولن والے بیٹھے انہوں نے اندر بلا لینے رمضان شریف دباہ مکرم جا رہے جدائیاں دیکھے سال بعد نصیبہ والے کو جو ہونگے کئی ایسے سن جڑے پچھلے سال ہیں سن تھے اس سال نہیں ہیں پتہ نہیں اگلے سال کنوں بیٹھنا نصیب ہوئے یا نہ ہوئے جمعۃ الوداع اج دعاواں دی قبولیت دا دینے آخری جمعۃ المبارک رمضان المبارک دا آؤ قرآن دا پیغام لے کے جائیے اپنے گھراں دے اندر پہلے سنو قرآن تے قرآن والے دی شان پھر میں تانوں قرآن دا پیغام سناواں گا ہن پڑھیے قرآن بھائی اللہ نے ارشاد فرمایا الرحمن علم القرآن
خلق الانسان پروردگار نے فرمایا رحمان نے اپنے یار نو قرآن سکھایا نالے انسان بعد جب بنایا فرشتیاں نے انسان دی تخلیق تو 1000 سال پہلے میرے آقا نے فرمایا طٰہٰ یاسین سورت دی تلاوت سنی پتہ لگیا انسان بعد جب بنیا قرآن پہلے بھی موجود ہے نوجوانوں جدو جبریل نے سینے نہ لگایا عرض کی تھی اقرأ بسم ربک الذی خلق آکھیا پڑھ اپنے رب دے نال جڑے رب نے تینوں پیدا کیتا ہے کسے بدنوں کام آکھیو نہ کرے دوجی بار رکھیے نہ کرے تیسری بار رکھیے نہ کرے انہوں آکھیدہ تینوں رب دے دا واسطہ ہی جدو جبریل نے 3 بار آکھیا اقرا پڑھو میرے نبی نہیں پڑھیا عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق پڑھ تینوں تیرے رب دے دا واسطہ ہی جبریل 1 آیت سنانا ہے میرے نبی نے 5 آیتاں کھولو سنا کے دسیا میں تیرے کولوں نہیں پڑھنا میں پڑھیا پڑھایا میں ایک چھوٹا جا نکتہ عرض کرنا جے سمجھو بس شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میرے نبی نو قرآن کدوں دا ہوندا سی میں پہلے دس لواں میرے نبی نو جبریل نے نہیں پڑھایا مت کوئی یہ سمجھے کہ ہورے جدو غار حراء نزول قرآن ہویا تے جبریل وحی لے کے آئے ہورے ادوں نبی پاک نو قرآن آیا ہورے جبریل نے پڑھایا کئی لوگاں نے لکھا ہے ویکھو نا جبریل نبی دا استاد ہے نا آؤ میں تہانوں دساں میرے نبی کدوں دا قرآن پڑھیا تے کنا کو پڑھیا تے کیویں پڑھیا پڑھان والا کون سی گرامی قدر حضرات اللہ نے قرآن پاک وچ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ فرمایا محبوب تسی خلق عظیم تے فائز ہو وارث ہو بات سمجھنی ہے خلق کنو کہندے نے ایک لفظ ہوندہ خلق ایک ہوندہ خلق خلق دا معنی ہوندہ پیدائش تخلیق کرنا خلق ہوندی ہے انسان دی عادت توجہ ہے خلق ہو رہا ہے خلق ہو رہا ہے اللہ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی خلق عظیم دے وارث ہو خلق عظیم دے اتے فائز ہو انج کہہ لواں کہ خلق انسان دی ظاہر دا نا ہے تے خلق انسان دے باطن دا نا ہے جدو انسان پیدا ہوندہ ہے وہ خلق بھی ہوندہ ہے تے خلق بھی لے کے آندہ ہے خلق انسان دی تخلیق یعنی وہ دی صورت تے خلق سیرت یہ دوئیں چیزاں انسان نال لے کے آندہ ہے میں ایدے تے لمبی بحث نہیں کرنی یہ پھر کسی ویلے اخلاق رسول تے گل کرانگے تے ایدے تے بحث کرانگے ہن اللہ فرما رہے کہ تسی خلق عظیم تے فائز ہو وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کسی نے نا اما عائشہ صدیقہ نو پوچھیا کہ نبی پاک دا اخلاق کیے کیویں دا اخلاق سی نبی پاک دا اما عائشہ صدیقہ نے ایک کوئی جملے جو ساری گل سنا دیتی فرما دیا نے کانا خلقہ القرآن فرما دیا جڑا قرآن ہے نا یہ سارا ہی نبی دا اخلاق ہے جڑا قرآن ہے سارا نبی دا میرا دل کردہ میں پہلے ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا دے وا تاکہ توڑا تھوڑا جا ذوق زندہ ہوئے تے میں تو اپنی گل آسانی دے نال سمجھا سکا میاں محمد بخش نے نا ادھا ترجمہ 2 ہی مصرے جو فرما دیتا تے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ہے زیران زبران تے شدان سب شان تیری بچ آیاں عملوں کا خبر نکائی خاصا رمضان پایا آپ ارشاد
فرماندیاں نے کان خلقہ القرآن، آ جڑا قرآن ہے نا اے نبی دا خلق ہے۔ ہن قرآن کدوں دا اتے انسان دی تخلیق تو پہلے سی، تے اما عائشہ کی فرماریاں کان خلقہ القرآن، آ جڑا قرآن ہے نبی دا خلق ہے۔ ہن قرآن تے انسان دی تخلیق تو بھی پہلے سی۔ میں ہور آسان کر دے وہاں، قرآن آیا نا جدو جبریل قرآن لے کے اللہ نے رشاد فرمایا نماز پڑھو، سانو پتہ لگے اللہ نو نماز پسند ہے۔ اللہ نے فرمایا سچ بولو، سانو پھر پتہ لگیا سچ بولنا اللہ نو پسند ہے۔ اللہ نے رشاد فرمایا غریباں نال پیار کریں، آج پتہ چل گیا اللہ نو غریباں نال پیار کرنا پسند ہے۔ اللہ نے قرآن وچ فرمایا یتیماں دا خیال رکھے، آج سانو پھر پتہ چلے اللہ نو یتیماں نال پیار کرنا پسند ہے۔ جدوں قرآن آیا سانو پھر پتہ چلے اللہ نو کی پسند ہے، اللہ نو کی نا پسند ہے۔ انہوں ہی خلق کیا جاندہ ہے، انہوں ہی اخلاق کیا جاندہ ہے۔ جڑیاں چیزاں اللہ نو پسند نہیں او انسان نو پسند ہوون، جڑیاں اللہ نو نا پسند نہیں او انسان نو نا پسند ہوون۔ اما عائشہ فرماندیاں نے کان خلقہ القرآن، قرآن نبی دے اخلاق دا نام ہے۔ پتہ چلے سانو تے قرآن آیا تے چنگے مندے دا پتہ لگے قرآن جے آیا ہی نہیں، وہ جڑیاں گلاں رب نو پسند نے وہ پہلے دن تو نبی دی خلق وچ موجود۔ میں ہور آسان کرا، اور آسان کر دے وہاں۔ نبی پاک دی امی فرما دیا جدو آئے نا نبی پاک دنیا تے تشریف لے آئے تے آپ فرما دیا آن دیا ہی سجدہ کیتا۔ اچھا جے قرآن نہیں آیا، بات سمجھ رہے ہو؟ اجے قرآن نہیں آیا کہ قرآن آکے اقیم الصلاۃ نماز پڑھو سجدہ کرو، پر نبی پاک جدو ماں دی گودی چاہے نا تے پہلے ویلے جڑا کام کیتا وہ سجدہ۔ اچھا سجدہ خلق ہے کہ نہیں؟ سچی دسے آجے سجدے چ ویکھ کے لگ دے نا بندہ نیک ہے۔ ہن سجدہ خلق ہے، اخلاق دی ایک صفت ہے۔ میرے نبی نے آندے سجدہ کیتا، جدو گئے نا حلیمہ دے گھر تسی اجے سمجھے نہیں گل، میں بڑی بخیر لئی ہے مگر میں جلدی جلدی کٹھیا کر کے میں اگے جانا ہے کہ ٹائم تھوڑا تے میرے کو گلاں بدھیریاں نے نا۔ اما حلیمہ دے گھر گئے تے اما حلیمہ فرما دی جڑی نبی پاک نے پہلی گل کیتی نا، ساڈا بچہ پہلی باری بولے تے یا امی کہندا یا ابو کہندا ہے نا، تے اما حلیمہ فرما دی جدو سرکار پہلی بار بولے نا تے جڑا جملہ بولے جملہ ایسی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ و اصیلا۔ اب پہلا جملہ میرے نبی نے اپنے لبا مبارکہ جو جڑا ارشاد فرمایا، ہن ہے بچپن رسول اجے قرآن آیا، بولے اجے قرآن آیا۔ نبی پاک 12 سال دی عمر وچ ملک شام اپنے چاچا ابو طالب دے نال رستے چ ایک پادری ملیا، او پادری نے نبی کریم علیہ السلام نو پوچھیا، بچپن 12 سال دی عمر تے کمرے چ لے گیا تے کہن لگا کہ ذرا اپنے جاگر تے سو دی کیفیت دسے آجے۔ نبی پاک نے ساری کیفیتاں دسیاں نا تے کہن لگا بتاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ آج جڑے کعبے تے تہاڈے بت نے مکے دے اندر انہاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ نبی پاک نے فرمایا میرے نال بڑا انہاں دا دشمن ہی کوئی نہیں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اجے قرآن آیا نہیں تے نبی پاک 12 سال دی عمر چ او پادری نو کہہ رہے نے ملک شام دے پادری نو بحیرہ راہب نو آپ فرما رہے نے پتاں دا میرے نالو وڈا کائنات دشمن ہی کوئی نہیں، اے میرے رب دے دشمن نے، میں انہاں دا دشمن ہاں۔ اے جے 12 سال دی عمر ہے میرے نبی دی۔ نوجوان جدو کولین دے والی صلی اللہ علیہ وسلم 25 سال دی جوانی دے اندر ملک شام اما خدیجہ دا قافلہ لے کے گئے تے راج جڑا نستورہ پادری ملے آئے انہیں بھی پوچھے آسی تو آڈا بتاں دے بارے کی خیال ہے تے راہ وچ نہیں ملک شام دے اندر جدو بابے نے آکھیا بتاں دی قسم چکو تے فرمایا سی بابا
اچھا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں نوجوانوں آؤندے ہی سجدہ کیتا اما حلیمہ دے گھر اللہ دی وحدانیت دا اعلان کیتا 12 سال دی عمر تے دسیا بتاں دا دشمن 20 سال دی عمر تے دسیا 25 سال سے دسیا کہ میں بتاں دا دشمن پتہ چلیا اللہ نو جیڑیاں گلاں پسند نے او تے اللہ نے قرآن وچ دسیاں پر قرآن بعد چایا او ساریاں صفتاں محمد چ پہلے موجود نے نہ مقدی مکا دیواں جبریل تے 40 سالاں بعد قرآن لے کے آیا پتہ چلیا قرآن اور کچھ نہیں رب نے یار دیاں نعتاں لکھ کے بھیجیاں قرآن محمد دیاں نعتاں دے جیڑیاں رب نو گلاں پسند سن اور قرآن اچنے اور او تے ساریاں بچپن چو حضور چو سن پتہ لگیا جیڑیاں ادامہ ماہی دیاں سن ان پڑھا قرآن پہلے سنو قرآن پھر سنو کلام میں دو میں چیزاں نال نال سنا دے او جیڑیاں محبوب دیاں سن ادامہ اللہ نے وہی قرآن بنا دیتی ہیں زیران زبران تے شدہ مدہ شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کھائی خاصا ہی رمضان پائیاں قرآن تے محمد دیاں ادامہ دنا ہے قرآن تے محمد دیاں صفتاں دنا ہے مت کوئی سمجھے کہ ہورے جبریل قرآن لے کے آیا تے پھر نبی نے قرآن پڑھیا نا قرآن تے بڑی بات چاہیا ہے رب نے تے یار نو بڑی دیر پہلے دا پڑھا دیتا ہے میں اور تھوڑی جی آسانی نہ کر دے اپنی تسلی واسطے میں چونکہ نقش بندی مجددی ہے میرے مجدد پاک حضور رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ عالم ارواح دے اندر جدو انسان اجے بنے ہی نہیں نبیاں دیاں روحاں دی تربیت میرے نبی دی روح پاک کر دی رہی ہے اور علماء خاص علماء جڑے واقعی علماء نے وہ فرما دینے کہ نبی پاک اپنے آمن تو پہلے بھی جدو نبی لوگن تبلیغ کر دے سننا تے نبی پاک دی روح پاک نبیان دی اوتھے بھی تربیت کر دی سی نبیان نو دس دی سی حضور دی روح پاک کہ نبیوں تبلیغ کی میں کرنی ہے نبیان دی روحان دی تربیت میرے نبی دی روح پاک کر دی سی پتہ چلے آجے آئے نہیں تے تربیت ادو بھی نبیان دی پہ کر دے نے تے جیڑا آؤں تو پہلے نبیان دی تربیت کر دے میں نے سچی دس قیامت تک سارے انسانوں محمد دی لوڑ نہیں آج بھی لوڑ نہیں نبی دے بوئے تے جان دی قرآن سمجھنا تے محمد دے بوئے جانا پاوے گا کیونکہ تربیت رخ مصطفیٰ پہ کر دے میں تینے جب پڑھا گا ہے تیری کسے قدر پیاری ادائیں یا رسول اللہ ہے تیری کسے قدر پیاری ادائیں جدہ کھائیے ہن جڑا ہاتھ کھڑا کرے جدی امی نے دس کے بھیجا میں تینوں پالے ساری زندگی محمد دے لنگر تے ہوئے او پاویں اندر بیٹھا یا بات تشریف فرماؤ کتھے بھی تشریف فرماؤ اپنا تے نال دے دا ہاتھ میں ہاتھ نیواں نہیں کرنا روند نہ ماریا جے میں پڑھن لگا نبی دی نعت میرے بابا جی سائیں فرماندے ہوندے پٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے بی بی بہن کوئی ہوئے کان چونے سونا پہنے ہوئے تے کان گل جائے سونا اتار کے سٹ دیندی کہندی پٹھ پاوے سونا جڑا کناں نو کھاوے تے میرے بابا جی فرماندے ہوندے سن پٹھ پاوے او زبان او جڑی محمد دی نعت ہی نہ پڑھے پٹھ پاوے او زبان جڑی کملی والے دی نعت نہ پڑھے کی کرنی ہو زبان تو سارے مل کے میرے نال پڑھیے تیری کسے قدر پیاری ادائیں یا میں نہیں پڑھنا تسا پڑھنا میں تہاڈی آواز سنیے تیری کسے قدر پیاری ادائیں نہ بھئی جنا کرو گونج پا دے زور لگایا جے ہے تیری کسے قدر پیاری
ادائیں یا رسول اللہ دیا گونجا پا دے ہو تیری کسے قدر پیاری ادائیں یا اللہ نے آدھی ظلف دا ذکر قرآن چکیتا او دے چہرے دا ذکر قرآن چکیتا پدوہائیں او دے چہرے دا ذکر ہے واللیل او دیاں ظلفان دا ذکر ہے معاذاغ دیاں اکھیاں دا ذکر ہے یوحا او دے لبا دا ذکر ہے وما ینتی کو دی زبان دا ذکر قرآن چے او دے علم نشرا سینے دا ذکر قرآن چے وودانا انکا وزرکو دی کانڈ دا ذکر قرآن چے لا اقسم دی زگوں دی ٹور دا ذکر قرآن چے ید اللہ دے ہتھا دا ذکر قرآن چے اللہ نے او دے ماپیاں دا ذکر قرآن چکیتا او دے شہر دا ذکر قرآن چ او دی رسالت دا ذکر قرآن چ او دی نبوت دا ذکر قرآن چ او مکے جاوے مکے دا ذکر قرآن چ او مدینے جاوے مدینے دا ذکر قرآن چ او گلی چ جاوے رب گلی دا ذکر قرآن چ او غار چ جاوے رب غار دا ذکر قرآن چ کر دے میرا ماہی عرشاں تے جاوے اللہ دی سیر دا ذکر قرآن چ کرے او بولے رب دی بولی دا ذکر وکیل ہی کہہ کے قرآن چ کر دے وے نوجوانوں دی ایک ایک ادا دا ذکر جدوں اللہ نے قرآن چ کر لے ہاں او دے خاندان دیاں بیٹیاں او دے بیٹے او دے رب نے سارے داد کے نانکیاں دا ذکر قرآن چ کیتا او دیاں ساریاں اداواں دا ذکر قرآن چ کر کے اللہ نے آخر تے جا کے 114 سورتاں نازل کی دیاں کہ آخری سپارے چ جا کے فرمایا انا آتیناک الکوثر فرمایا سونے کی شان سناوا میرا قرآن مک گیا ہی پر باقی تیریاں صفتیں ہی رہ گئیاں نہ مک دی مکا دینا انا آتیناک الکوثر تینوں تھوڑا دیتا ہی کچھ نہیں جو بھی دیتا ہے کوثر ہی دیتا مک دیا مکا دیتی فرما انا تینا کل کوثر اللہ فرمایا تینو تھوڑا دیتا ہی اساں کچھ نہیں جو دیتا ہے کوثر ہی دیتا ہے گنتیاں مک جان محمد دیاں شانہ نہیں مک دیاں اور رب دا قرآن مک گیا پر رب نے آخر تے انا تینا کل کوثر ہی آخ دیتا فرمایا کیڑی کیڑی گن گن کے دساں گنتیاں ہی مک گئیاں سونے تیریاں شانہ جا حولا بولو بار آواز نہ جاوے صدقہ ہی جاواں ہونے لنگر بانڈ کے ویکھ لو تے رولا ویکھیا جی ہون جیلم تو آئے ساتھی میرے ماشاءاللہ آئے گئے تھے روات اور راول پھڑی تو کی آکھن گیا سی صاحب سکال کوٹ والے تواڈے کول بول دے نہیں روند نہ مارو پوری دنیا تواڈا پیغام کیمریاں دے ذریعے جانا ہے دسو بلا جنابی دے جڑے دیوانے سیال کوٹ والے کہ میں نبی دیاں ناتا پڑھ دینے رب بھی کہتا ہے تیری کسے قدر پیاری ادائیں یا تیری کسے قدر پیاری ادائیں یا رسول اللہ خدا کرتا ہے خود تیری ثنائیں یا رسول اللہ خدا کرتا ہے خود تیری ثنائیں من دا قرآن نبی دینا تیو پڑے خدا کرتا ہے خود تیری ثنائیں یا نوجوانوں کملی والے تے قرآن نازل ہویا سینے تے نازل دل تے کیتا اونجا رب فرماندہ لو انزلنا حاضر القرآن علی جبل جے کردنا پہاڑ تے نازل
اللہ فرماتا پہاڑ لا رأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ، اللہ دی خشیت تے خوف نہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندے. وہ جیڑا قرآن پہاڑ تے نازل ہوندا پھٹ جاندے پہاڑ. وہ قرآن میرے نبی دے سینے تے نازل ہو رہے. تیرے حوصلیاں تو صدقے، تیرے سینے دی تے تیرے دل دی قوت تو قربان داما. میرے ماہیہ قرآن نازل ہو رہا میرے نبی دے سینے ہوتے. جبریل نے دسیا کہ جبریل تو میرا استاد نہیں، میں پڑھیا پڑھایا آیا تے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. نبی پڑھن نہیں آؤندے، نبی پڑھان آؤندے. نبی پڑھن نہیں آؤندے، نبی پڑھان آؤندے. نوجوانوں اللہ نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، اس ذکر نو اس قرآن نو اساں ہی نازل کیتا. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. ایدی حفاظت بھی اسی آپ کرنے ہیں. اور رب آپ حفاظت کیویں کر رہے ہیں، کیویں رب دی حفاظت کر دے. میں ایدے تے چند جملے انشاءاللہ عرض کر کے نا پھر آپ احباب نو دوسرے پینڈ بھی جے پانا بھائی. میں وہ جنہ قرآن پڑھیا رب نے انہوں نے نشانہ کیسیاں دیتی ہیں. وہ حفاظت کیویں کر دے. مامون بادشاہ ہارون رشید دا بیٹا ہر سال اپنے دربار دے اندر ایک بہت بڑی مجلس، ایک بہت بڑی محفل کران دے. او دے وچ ہر مذہب دے علماء آن دے. ایک یہودی عالم آیا، انہیں بڑی اچھی تقریر کی تھی اپنے مذہب دے. الفاظ بھی بڑے خوبصورت، جملے بڑے خوبصورت، آواز اچھی، لہجہ اچھا، سمجھاون دا انداز بھی خوب، علم بھی خوب. وہ عالم جدو یہودیاں دا چلیا تے مامون بادشاہ نے پوچھا کہ تو کیڑے مذہب کا؟ کہنے لگا میں یہودی ہاں. مامون کہنے لگا تو اتنا پڑھیا لکھیا ہے، تینوں اللہ نے اتنا علم عطا کیتا ہے، تو مسلمان کیوں نہیں ہو جاتا؟ وہ یہودی عالم کہنے لگا کہ میں اپنے باپ دادے دے دین تے ٹھیک ہاں، میرے باپ دادے والا دین ٹھیک ہے. اگلے سال جدو مامون بادشاہ نے محفل کروائی نا تے اوہی عالم آیا، مگر اس سالوں نے اسلام دی تے کملی والدیاں شانہ بیان کی دیا. مامون نے انہوں پوچھا کہ پچھلے سال میں تینوں آپ اسلام دی دعوت دیتی تے تو قبول نہ کیتی، اس سال تو آیا ہے تے اسلام دی عظمت بیان کر رہے ہیں. انہیں آکھا جی میں مسلمان ہو گیا. مامون بادشاہ نے پوچھا کہ تیرے مسلمان ہومت دی وجہ کی ہے؟ کہنے لگا میں اللہ نے علم تے عطا کیتا سی تے ایک دن بیٹھے میں خیال آیا کہ آسمان تو اللہ نے 4 آسمانی کتابہ نازل کی تھی. اللہ نے ادیان مذہب دنیا تے بھیجے. میں ذرا چیک کر کے ویکھاں کہ اصل دین جڑا ہن موجود ہے اور جڑا رب نو پسند ہے وہ کیڑا ہے. کہنے لگا اللہ نے مینوں علم دے نال نال کتابت دا شوق بھی دیتا ہے کہ میں کتابت بڑی اچھی کر لینا، میں لکھائی بڑی اچھی کر لینا، خوش خطی بہت اچھی ہے میری. کہنے لگا میں تورات لکھی تے تورات دے میں 3 جلداں لکھیاں، 3 کتاباں لکھیاں، 3 نسخے لکھے. اور کہندا کہ میں تورات دے وچ رد و بدل کر دیتا، ادھر دی آیت ادھر کر دیتی، ادھر دی ادھر کر دیتی، کچھ گلاں وچ اپنے کول شامل کر کے نا میں بڑا خوبصورت لکھ کے نا تے میں یہودیاں دے کنیسہ چلا گیا. انہاں دے معبد وچ کنیسہ عبادت خانہ، اسی مسجد کہنے ہیں او کنیسہ کہندے. کہندا میں انہاں دی عبادت خانے چ لے گیا تے میں آکھیا خرید لو. انہاں خرید لیا، 3 جلداں خرید لیا. کہتا میں گھر آکے نا تے انجیل لکھنا شروع کی تھی. میں 3 نسخے انجیل دے بھی لکھے، او دے چ میں رد و بدل کر لیا. جدو میں او دے چ رد و بدل کر کے تے میں عیسائیاں دے چرچ چلا گیا، گرجے چلا گیا، پادریاں نو جا کے پیش کیتا. انہاں کہا بہت خوبصورت لکھے ہے. انہاں انجیل خرید لے. ہن میرا ارادہ بڑے میں قرآن لکھا. کہندا جدو میں قرآن لکھیا نا تے قرآن وچ بھی میں رد و بدل کیتا، تبدیلی کیتی. زیران دیا زبران تے زبران دیا پیشہ بنا دیتیاں. ادھر دی آیت ادھر تے ادھر والی ادھر کچھ اپنے کو گلاں وچ شامل کر لیاں. کہندا میں جدو لے کے مسلماناں دے بازار وچ گیا نا تے میں دکانداراں نو آکھیا قرآن خریدو. نہ آکھیا بھائی انج نہیں خریدیا جاندا، پہلے کوئی حافظ بلاواں گے تے چیک کران گے. کہندا جدو انہوں نے چیک کیتا تے انہاں آکھیا بھائی ایسا نہیں خریدنا، یہ تو غلط لکھیا ہے. کہندا مینوں یقین ہو گیا کہ اسلام ہی او دین ہے جدے چ تبدیلی اصل دین ہے. نوجوانوں اتھے گل مک نہیں گئی. حضرت یحییٰ بن
ایک سم بہت بڑے اللہ دے ولی گزرے نے. آپ فرماتے ہیں اس مجلس اس ویلے ماں بھی موجود ہو سا. آپ فرماتے ہیں میں اس سال حج کرن گیا تے میری حج دے دوران ایک اللہ دے بہت بڑے ولی حضرت عثمان بن عیینہ رضی اللہ تعالی عنہ آپ نہ ملاقات ہوگی. اے او حضرت سفیان بن عیینہ رضی اللہ تعالی عنہ جنہاں نے 4 سال دے سان تے قرآن مجید حفظ کر لیا سی. 4 سال دی عمر چ قرآن مجید حفظ کر لیا سی. آپ فرماتے ہیں آ گل میں جدو انہوں نے سنائی نا کہ میں اے مامون بادشاہ دے دربار چ ویکھ کے آیا. آپ نے فرمایا اے دے چ کوئی تعجب والی گل نہیں. میں کہا جی کیوں نہیں تعجب والی گل؟ حضرت سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پڑھیا. آپ نے فرمایا جدو تورات تے زبور تے انجیل دی گلے آئی اللہ کریم نے قرآن پاک چ فرمایا بِمَسْتُحْفِظُونَ کتاب اللہ. اللہ نے فرمایا انجیل تورات زبور انہاں دی حفاظت میں یہودیاں تے عیسائیاں نو دے دتی. تے یہودیاں نے آکھیا اپنی کتاباں دی حفاظت کرو, عیسائیاں نے آکھیا اپنی انجیل دی حفاظت کرو. جدو قرآن دی باری آئی اللہ نے رضا فرمایا اے نازل بھی ایسا کیتا ہے حفاظت بھی ایسا ہی کرنی. نازل بھی آسان کیتا تے حفاظت بھی آسان ہی کرنی ہے. پاکستان بنن تو پہلے پنجاب دے اندر ایک سکھ گورنر سی, صوبے دا وزیر اعلیٰ بنیا. بہت دیر پرانی گل ہے تاریخ. رنجیت سنگھ دا نام سی, بڑا مشہور پنجاب دا او وزیر اعلیٰ گزرے آئی. رنجیت سنگھ نے ایک بار ارادہ کیتا کہ ہووے نہ تے اسی قرآن دیاں آیتاں نہ بدل دئیے. انہیں اپنے وزیر بلائے تے کہنے لگا انج کریے کہ ساڈا اپنا دور حکمرانی تے ساڈی تے قرآن دیاں کو آیتاں چ رد و بدل کر دئیے. ایک بابا وڈیرا جا اٹھ کے کھلو گیا. انہیں آکھیا کریں گا کی؟ کہنے لگا سی زیراں دیاں زبراں تے زبراں دیاں زیراں تے آیتاں وچ کچھ چیزاں خود شامل کر لواں گے. بابا ہنس کے کہنے لگا کہ عقل نو ہاتھ مار. کہنے لگا کیوں؟ کہنے لگا او ورکیاں تو تے بدل لویں گا تے آ حافظاں دے سینے چ کون بدلے گا؟ نکے نکے حافظاں دے سینے چ کون زیراں زبراں کرے گا؟ انہیں حفاظتاں دے ذمہ داری آپ لے لئی. فرمایا میں حفاظت کراواں گا تے انج کراواں گا. میں گل سناواں. ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام تورات پڑھ رہے تے تورات وچ کملی والے دی امت دیاں شاناں آئیاں نا جدوں تے آپ نے پڑھیا کہ اس امت دی اے بھی شان ہوے گی کہ وہ قرآن مجید پورا حفظ کرے گی. آسمان تو اللہ نے 4 کتابیں نازل کیتیاں, تورات, زبور, انجیل اور قرآن. صحائف بھی نازل کیتے. پچھلیاں تینوں کتاباں دے صرف جڑے نبیاں تے کتاباں نازل ہوئیاں صرف وہ آپ او دے حافظ ہوندے سن. کوئی امت پچھلی اپنی کتاب دی اج بھی حافظ نہیں تے نہ اپنے دور چ کدے حافظ سن. صرف وہ نبی حافظ ہوندا سی جس نبی تے کتاب نازل کیتی جاندی سی. گرامی قدر حضرات, نبیاں نو کتاباں حفظ سن, امتیاں نو نہیں. موسیٰ علیہ السلام نے پڑھیا او امت ایسی ہوئے گی انہوں اپنی پوری کتاب حفظ ہوئے گی. عرض کی تھی یا اللہ آ امت منو دے دے. اللہ نے فرما تو انہوں کے دے دے کہ میں دے دے وائیں تو محمد غلام نے عرض کی تھی اے امت منو نہیں نہ دینی پھر انج کر منو ہی محمد امتی بنا دے. یہ تھے انہیں بولنا جنہوں حضور نال پیار ہے, جنہوں فخر ہے کہ میں سرکار دا غلام ہاں. وہ موسیٰ تے دعا کرنے یا اللہ میں محمد امتی بنا دے. اتنا بڑا اجتماع سچی دوستو تساں یا میں دعا کیتی سی کہ یا اللہ سان نبی دا غلام بناویں. اساں تے دعاواں بھی نہیں کیتیاں تے رب نے پھر بھی محمد دا غلام بنایا ہے. اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام 100 سال ستے رہے. سارے بولے کنے سال؟ 100 سال ستے رہے. آپ جس دن غار دے اندر گئے, جنگل دے اندر گئے, نوجوان اس دن آپ دے گھر بیٹا پیدا ہونا والا سی. آپ جدو گئے نے نوجوانوں 100 سال سو کے جدو واپس آئے تے نوجوانوں آپ دا پتر جوان ہے تے باپ جوان ہے, پتر بڑے رائیوں گیا ہے. نوجوانوں قوم نے آکے آکھے میں عزیر ہاں. لوگوں نے آکھے عزیروں دا تورات زبانی یاد سی, یہ تو انہوں بھی زبانی یاد ہے تو سناؤ. انہوں نے ایک سامنے کتاب رکھ لئی, عزیر تلاوت شروع کی تھی.
ساری تورات جدو زبانی سنائی تے لوگاں نے آکھیا عزیر اللہ دا پتر ہے انہوں تورات زبانی ہوندی ہے او پچھلے نبیانوں اپنی کتاباں زبانی یاد نہیں انہاں سنائیاں تے قوم نے آکھیا جڑا کتاب زبانی یاد کرے او اللہ دا پتر ہوندا ہے اللہ نے فرمایا کملی والے آؤ او تے نبیاں نوں یاد سن ایتھے نکے نکے بچیاں نوں یاد کرا دے ایتھے نکے نکے بچے نبی نے تورات زبانی سنائی تے قوم ایڈی حیران ہوئی ہو پوری تورات زبانی یاد ہے ایتھے کوئی رب دا پتر ہی ہے کیونکہ انہاں کو یاد نہیں سن ہوندی ہاں تے جدو آئی نا کملی والے دے غلاماں دی واری میں تھوڑا دی حفاظت سناؤں پھر رب نے پتا کیویں حفاظت کی تھی حضرت امام محمد فقہ دے بہت بڑے امام نے بچپن سی تے سونے بڑے سن چھوٹے جی عمر تے حضرت امام ابو حنیفہ دے نا مدرسے آئے اس طرح مدرسے آ کے نا تے حضرت امام ابو یوسف بیٹھ کے پھر پڑھ دے تو انہاں دے کندھے تے ہاتھ رکھ کے کہندے نے امام صاحب کیڑے نے انہاں آکھیا او استاد جی بیٹھے نے استاد دے کول جا کے نا تے چھوٹا جا بچہ امام محمد دے بچے نے تے قریب جا کے کہندے نے استاد جی ایک مسئلہ دسو امام ابو حنیفہ نے فرمایا مسئلہ پوچھو کہنے لگے ایک بچہ نابالغ ہوئے تے عشاء دی نماز پڑھ کے سو جائے تے صبح فجر تو پہلے وہ بالغ ہو جائے تے عشاء دی نماز دوبارہ پڑھے گا کہ نہیں فرمایا پڑھے گا اے بچے نے تھے جا کے نا تے نیت کی تھی تے عشاء دی نماز دوبارہ پڑھی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ وے کے فرماندے نے کوئی وڈا ہی بندہ بنے گا اے بچہ کوئی وڈا ہی بندہ بنے گا امام محمد نے روز محفل چ آ جانا ایک دن کہنے لگے استاد جی میں بھی پڑھاؤ میں بھی قرآن پڑھنا ہے میں بھی نبی دا دین پڑھنا ہے امام ابو حنیفہ نے فرمایا میرے مدرسے دا اصول ہے میں انہوں دین سکھانا جیڑا پہلے قرآن حفظ کر کے آوے جا بچیا پہلے قرآن حفظ کر کے آ پھر میں تینوں نبی دا دین سکھاواں گا 7 دن بعد پھر آ گئے کہنے لگے استاد جی داخل کرو میں حفظ کر آیا کنے دنوں وچ اچھا بولے جی کنے دنوں وچ 7 دن بعد آ کے کہندے نے جی حفظ کر آیا جی انہیں کیسے انتظام کیتے نے 7 دن بعد آگے سونے بڑے سن تو کچھ بہت ہی سونے سن امام ابو حنیفہ داخل بھی اسے واسطے نہیں سن کر دے سونا بڑا ہے بار بار دے چہرے تے نظر پہندی ہے آپ نے تے شرط ہو رکھی کہ چلو 2 4 5 سال لگ کے حفظ کر کے آوے گا بڑا ہو جائے گا کو چہرے تے داڑھی آ جائے گی کو بال آون گے پھر داخل کران گے 7 دن بعد پھر آگے حفظ کر آیا استاد جی فرمایا سونا تو بڑا ہے تیرے پورے وجود وچ عیب ہی کوئی نہیں کوئی تے عیب ہوئے تینوں نظر نہ لگ جائے ابو جی نو بلا کے لیا ابو جی نو لے کے آئے ابو جی نو فرمایا دی ٹینڈ کرا دے یہ دی ٹینڈ کرا یہ دی کوئی عیب تے ہوئے یہ دی بال منڈوا دے ٹینڈ کرا کے آئے تے ہور سونے لگن لگ پہ ایڈے سونے کے کول ایک شاعر بیٹھا سی انہیں فوراں ایک شعر لکھیا تے شعر عربی چ لے کے پتہ کی کہندا لوگاں نے او دی ٹینڈ کرائی کہ او سونا نہ لگے پر لوگاں نو نہیں پتا او دے چہرے تے رب نے دن بھی رکھیا تے رات بھی رکھی ہے دن مطلب چہرے دا نور تے رات بال کالے او دے چہرے تے رب نے دن بھی رکھیا تے رات بھی رکھی ہے رات تے اتار دیتی جے دن ہی رہ گیا جے اور سونا لگن لگ پیا رات اتر گئی تے دن باقی رہ گیا اور زیادہ سونا لگن لگ پیا او امام محمد رحمت اللہ علیہ جنہیں 7 دن سے قرآن حفظ کیتا پھر نبی دا دین پڑھیا تے سونا ایڈا امام ہے جدو گلی چو گزر جائے تے یہودی وے کے کہندے نے اسلام دا نکا محمد ایڈا سونا ہے بڑا محمد کی
نکا محمد ایڈا سونا ہے بڑا محمد کنا کو سونا ہوئے گا اور رب نے قرآن دیا جدو حفاظتیاں دے ذمہ داری لے لئی نکے نکے بچے 4-4 سال دے بابیاں دیا غلطیاں کٹ دیں دلے اچھا بولو سبحان اللہ گرامی قدر حضراتوں نے انج دیاں حفاظت رب نے اپنے قرآن دیا کیتیاں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ایک قرآن پاک دنے پڑھ دے سن پورا قرآن ایک قرآن مجید رات نو پڑھ دے سن رمضان شریف آپ 61 قرآن پاک پڑھ دے سن کتنے ایک دن پڑھ دے سن ایک رات نو پڑھ دے سن تے پورا رمضان شریف ایک قرآن پاک پوریاں تراویح پڑھ دے سن یعنی دن تے رات نو 60 قرآن پاک تے ایک تراویح والا 61 قرآن مجید آپ نے پڑھنے میں کتابہ دے اندر پڑھیا ہے آخری ویلا آیا اپنے پتر نہ بلا کے فرمان لگے پترہ جیڑی چار پائی تے میرا انتقال ہونے لگائے جیڑی جگہ تے میں مرن لگا جتے میرا وصال ہونے لگے اسی جگہ بیٹھ کے میں 7,000 قرآن پڑھے 7,000 مرتبہ قرآن پڑھیا میں تھے بیٹھ کے آج تھے میرا وصال ہونے لگا گرامی قدر حضرات اسلام دے قرآن دیا رب نے انج انج حفاظتہ کیتیاں ایک ایک رات ایک ایک رکعت جب پورا پورا قرآن پڑھنے والے لوگ ایک قرآن اللہ دی ایسی کتاب ہے 15 صدیاں گزر گئیاں زیر تے زبر دا بھی فرق نہیں آیا تے اے نہیں کہ صرف الفاظ دا ہی رب کعبہ دی قسم قرآن دی تاثیر دا بھی فرق نہیں آیا آج بھی قرآن پڑھے دل دہل نہیں جاندے جدو آیا نا قرآن تے طفیل بن عمر دوسی ایک بہت بڑا سردار سی دوس قبیلے دا آیا مکے تے ابو جالو دے کنہ چ روئی دے کے آکھیا جننے دن مکے رمیں اپنے کنہ چ روئی نہ نکالی کہنے لگا وجہ کیے کہنے لگا اتھے ایک محمد نام دائے او جدو بول دے نا تے پتھر کلمہ پڑھ دے نا تے جے او دی آواز پہ گی نا تیرے کان چ قرآن پڑھن دی تے ہے تو چودھری ہیں اپنے قبیلے دا سردار ہے شاعر بھی بڑا وڈا ہے پر ایک گل یاد رکھی جے او دی آواز پہ گی نا تیرے کنہ ویچ تے چودھر جاندی رہنی ہے او دی غلامی کرنی پہ جانی ہے اے یاد رکھی چودھر جاندی انہیں ڈر کے کان چ روئی لے لئی تو فیل کہتا میں جتنے دن مکے رہا میں کان چ روئی رکھا کتنے محمد دی آواز نہ پہ جائے کہتا ایک دن میں کعبے دے کولوں گزر رہا کرنا چروئی رکھن دا بھی خیال نہ رہا ادھروں کہندا ماں کعبے کولوں گزرے ادھر کملی والے قرآن پہ پڑھ دے نہیں میرے نبی دی آواز او دے کنا دے اندر قرآن دی گئی تے آواز سیدھی دل دے اندر چلی گئی میرے نبی نماز پڑھ کے ٹر پے تو پھیل پیچھے پیچھے ٹرتا جا رہا ہے میرے نبی حجرے دے اندر جان لگے کہ رو کے کہن لگا سونے نالے نینا دا تیر مارے آئی نالے بیخ دائی خدائی نہیں میرے نبی حجرے سے بلایا کہن لگا ذرا میں نے قرآن سنایا جی میرے نبی نے قرآن سنایا انہیں قدمہ دیا تو رکھے کلمہ پڑھیا کہ کلمہ پڑھ کے کہن لگا میں قبیلے چلیا چودھریاں لوگ آکھنے اپنا دین بدل آیا کوئی نشانی دے دیا جیڑی میں نوے دین دی نشانی لے کے جاواں کہ لوگاں نو دسا میں چنگا دین لے کے آیا نبی پاک نے دے چہرے تے ہاتھ پھیرے او دے متھے جو نور دی لاٹ نکلی فرمایا جا نشانیاں کی کرنیاں نے کدھروں لنگ دا جاویں گا لوکی آکھن گے محمد دی نشانی پہ آیا دا جدھروں لنگ دا جاویں گا اچھا بولیا جو سبحان اللہ جدو قرآن دی تاثیر ایک کو تیرا میرا کلام تے نہیں نا بھئی ایک کسی بندے نو اللہ نہ کرے کو مندہ بولے کو گالی دے دے وے تو دا رنگ لال نہیں ہو جاندہ تے جے تعریف کریے تے مسکرا پہن دینا یار بندے نو مندہ بولیے تے او دا رنگ پھر بھی اڑ جاندہ ہے چنگا بولیے پھر بھی وہ چہرے دے تاثر بدل جاندے نے تے بندے دے کلام چ اتنا اثر ہے تے جڑا رب دا کلام ہے جڑا ہووے رب دا کلام
جدو اللہ دے قرآن نازل ہو رہا سی نا تے ایک عرب دا شاعر انہیں ویکھیا میری قوم بت پرستی کر دی، انہیں سارا مکہ چھڑیا تے او جا کے غار چ ڈیرے لاگے. شاعر سی نا او دے شاگرداں نے جا کے عرض کیتی استاد جی جے تسی غار چ رہنا ہے تے ساڈی استادی کون کرے گا، کون سانو شعر لکھنے سکھاوے گا؟ انہیں آکھیا کہ انج کریا کرو تسی شعر لکھ کے لے آیا کرو تے غار دے اندر سٹ دیا کرو، میں پڑھ کے درست کر کے کاغذ باہر سٹ دیا کرانگا. لو جی شاگرداں روز غزل لکھ کے کوئی شعر لکھ کے لے ہونا، انہاں غار دے اندر سٹنا، وہ اندر عبادت کر رہے ہیں. انہیں شعر پڑھنا، انہیں درست کرنا، وہ دی نوک پلک درست کر کے انہیں کاغذ لپیٹ کے باہر سٹ دینا. شاعر استاد اپنے شاگرداں دی اس طرح استادی کر رہا. جدو سورہ کوثر نازل ہوئی نا، کیا بولے ہو سبحان اللہ؟ اللہ نے قرآن جے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. نوجوانوں دیکھ شاگرد نے سورہ کوثر کاغذ دے لکھ لئی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. لکھ کے جا کے انہیں غار دے اندر سٹے آؤ کہ کہنے لگا استاد جی امن شیر لکھ کے لے آیا ہوں، یہ دی چوتھی لین لے کے بھیجے آ جائیں، انہوں درست کرے آ جائیں. انہیں بھی کاغذ بار سٹے آؤ. شاگرد نے جدو کھول کے وکھے آؤ تے او دے اوپر لکھے آسی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ. یہ بندے دا کلام ہے ہی نہیں. ما ھذا قول البشر، یہ بندے دا کلام ہی نہیں. اچھا بولو سبحان اللہ. انی تاثیر رب دے کلام ہے. اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. ما ھذا قول البشر. انہاں کہا ہے بندے دا کلام ہی نہیں، یہ بشر دا کلام تو نہیں. گرامی قادر حضرات، قرآن نے کوئی 1 2 5 7 10 نہیں، میرے کو ہزاراں واقعات لکھے پڑے میں سناواں تے آواں، مگر چونکہ وقت مک گیا میں آخری حضرت فضیل بن عیاض بہت بڑے اللہ دے ولی، بہت بڑے ولی، بڑے بڑے ولی امام احمد بن حنبل ورگے آپ کی زیارت کرنا ہوں دے سن. حضرت فضیل بن عیاض جدو ولی نہیں سن اے ڈاکو سن، ڈاکے مار دے سن. تے ڈاکو بھی اتنے بڑے سن کہ شام ویلے اعلان کر دیتے سن کہ آج میں فلاں گھر ڈھاکہ مارن جانا ہے، یہ کوئی روک سکتا تے روک لوے. یعنی دن نو اعلان کر دینا کہ میں فلاں گھر ڈھاکہ مارن واسطے جانا ہے، کسی دی جرت نہیں ہوندی کہ کوئی روک سکے. ساری زندگی ڈاکے مار دیا گزر گئی. ادھی رات ویلے ایک گھر وچ چوری کرن گئے کہ دیوار دے اوپر چڑھے ہیں، اندر کوئی قرآن دی تلاوت پیا کردا سی کہ او آیت قرآن دی پیا پڑھدا ہے. اللہ نے فرمایا الم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ. کہ قرآن دی آیت ترجمہ سی کیا ایمان والیاں تے ویلا نہیں آیا کہ انہاں دے ذکر اللہ، انہاں دے دل اللہ دے ذکر والے آ جان، انہاں دے دل اللہ دے ذکر والے آ جان. کیا ایمان والیاں تے ویلا نہیں آیا؟ ایک کوئی آیت سنی دل دی دنیا بدل گئی. دیوان تے بہ کے روئی جا رہے روئی جا رہے روئی جا رہے کہ نالے کہندے نے او ویلا آ گیا ہے جی، آ گیا ہے. مومنان دے دل اللہ دے ذکر والا آگے نہیں جی. ایک کوئی آیت سنی، ایک کوئی آیت اتھوئی دیوار تو واپس پلٹے. ایک دن پتر نے گود وچ بٹھا کے پیار پہ کر دے، چھوٹا جا بچہ تے بچہ بول کے کہندا ابو جی میرے نال پیار کر دیو. فرماندے نے پتر بڑا ہی کرنا. تے پتر کہنے لگا اللہ نال بھی کر دیو. کہنے لگے اللہ نال بھی بڑا ہی کرنا. تے نکا جا پتر بول کے کہنے لگا ابو جی ایک دل وچ دو پیار کیویں رہ سکدے؟ آپ نو خیال آیا اے بچہ نہیں پیا بول دے وچ کوئی پیا بولدا. اسے ویلے بچے نو گودی تو اتاریا جا کے تے گرامی قدر حضرات اللہ دی عبادت شروع کی تھی. پھر او بھی ویلا آیا، او بھی ویلا آیا.
کہ ایک دن وضو کر دیں آپ نے 2 واری بازو دھو لیا 3 واری نہ دھویا 2 واری دھویا تے نماز پڑھ لی تے راتی خواب چ کملی والے آ گئے تے حضور خواب چ آ کے فرمان لگے یاری میرے نہ لائیا تے میری سنت ہی چھڑ دیتی یا یاری میرے نہ لا کے میری سنت ہی چھڑ دیتی یا اٹھ کے تے رون لگ پے تے اکھ لگے کملی والے تیری سنت دا کفارہ انج کرانگا کہ ہوں روز رات نو 500 نفل پڑھیا کرانگا پورا سال 500 نفل پورا سال ہر رات 500 نفل پڑھ دے رہے پھر وہ بھی ویلا آیا تے بدلیا کنے قرآن دی ایک آیت نے ایک آیت نے کدے پڑھ کے ویکھتے صحیح اج دو گھراں چو گانے دی آواز ہوندی ہے نا گلی چو گزرا تے رب کعبہ دی قسم میں سوچی پہ جانا مسلمان دا گھر ہے اتھو تے قرآن دی آواز ہونی چاہیے دی سی اتھو تے گلی چو قرآن دی آواز ہونی چاہیے سی یہ تیرے گھر بچو گانے دی اڈیا دی آواز آن دی ہے نبر گلی ویچ پھر ایک باری گرے پان چو چھاتی پا کے سوچی ضرور کہ رب دے یا تے قرآن نے منو قبول نہیں کیتا تے یا میں قرآن نو قبول نہیں اجے کیتا تیرے بیڑے جو گلی وچ گانے دی نہیں قرآن دی آواز ہونی چاہیے اللہ تبارک و تعالی سانو قرآن دا فہم اور قرآن دی محبت صاحب قرآن دی محبت عطا فرمائے آمین واخر دعوانا